آندے نے بدلے طور آندے نے طریقے نو بدلے طور زمانے والے عام آزادی ہوئی ریڈیو پاجو کوئی گھر خالی ہرگز ریا نہ کوئی ادو اپنے دور دی گل پہ کر دیں ریڈیو تو بغیر ہن کوئی گھر نظر وہ آندے نے اے زمانے دا طریقہ بدلیا ہے ہر گھر وچ ریڈیو ہن تے پھر اگاں ٹی وی تے اگاں ٹچ ترقی اتاں چڑھ گئی ہے نا انہاں ویکھ لو ہجے ریڈیو آیا سی تے اللہ دے فقیر نے سڑ کے کڈے کلام کیتے نا رات دن ہر گھر دے اندر گانے ریڈیو پہ سناندے عورتاں مرد چھوٹے وڈے شوق و مزے اٹھاندے تے آپ فرماندے نے جے ایویں کم چلدا رہیا تے کی بننا بچیاں تائی یاد ہو جاسن بچیاں تائی یاد ہو جاسن کئی قسماں دے گانے عورتاں بچے گانے اندر ہو جاسن سیانے گانے وچ سیانے ہو جاسن دین وچ نہیں کنجر خانے وچ کنجر بھنڈا والی توجہ مسلمان اونچا بول کنجر بھنڈا والی پھر ریسی لوڑ نہ کائی کنجریاں فلماں والے گانے سکھ جاسی لکائی سارا لوگ ہی گانے کنجراں فلماں والے سکھ جاسن تو آندے پھر کنجراں بھنڈاں دی لوڑ نہیں رانی یار گھر وچ کنجر تے بھنڈ وادو اور جی میں ساڑھے استاد صاحب فرماندے نے پھدوان دے گھر پھدو آئے تھے انہاں ٹھول بجائے انہاں کہے تھے اگئی بتیرے آئے تُسی اور کی لین آئے اونچا بولو نا ناچ ڈرامے وچ سکولاں ہین کرامن لگے لڑکیاں تائیں ناچ کرن دی جاچ سکھاون لگے اے ولی دی زبان ہے آج تو 50-60 سال پہلا 50 سال دے قریب تے انہاں دے وصال نو ہو گیا انہاں نو فوت ہویا لوکی آدھے نے چشتی ڈاڑیاں کر دینا اوے ادوں تے ہجے چشتی پتہ نہیں اٹھیا بھی نہیں ہونا یا شاید پیدا بھی نہ ہویا ہوئے جدوں اے لکھ گئے نے اونچا بولنا سبحان اللہ اللہ اکبر یا رسول حق چاریہ آج ٹیبلو شو تے پی ٹی شو تے پتہ نہیں کیڑے کیڑے شو کرا کے مسلمانہ دیاں تیاں نو ادھر ہیر تے ادھر رانجا بنا کے تے سارا کچھ سکھایا جا رہا ہے کسے دی غیرت علی رگ نہ پھڑکے جو اپنی بغیرتی تے روے چشتیاں دی تے پھڑک پوندی ہے اونچا بول سبحان اللہ جس دل وچ مسلمان دا درد ہوے گا عزت دا او ضرور ایک گل سن کے خوش ہوے گا اے ویکھ لے اللہ دا ولی صاحب کرامت جنہاں دے ہزاراں مرید نے اور آپ سرکار دی زندہ کرامت آج بھی آپ دے دربار تے او پٹ موجود ہے جڑی مسجد دے اتے چڑھان لگے سن تو چھوٹی سی مستریاں آکھیا جی یہ تا چھوٹی ہے آپ نے اس پٹ نو فرمایا اور جدو درخت سائیں اودوں بھی تے ود دارے ہیں آج رب دے گھر دے کام ہون لگے آج بھی ود جا
وڈی ہوئی لکڑی ود گئی سی اج بھی وہ پٹ اتھے موجود ہے اگرچہ مسجد شہید کر کے انہاں نویں بنا لئی میں زیارت کر کے آیا گجرات دے نال چک سادہ شریف دربار تے انہاں دا کلام سنا رہا اونچا بولنا ذوق نال فرمایا ناچ ڈرامے وچ سکولا ہن کراون لگے لڑکیاں تائیں ناچ کرن دی جاچ سکھاون لگے اگلے شیر تے غور ہوئے آپ فرما دینے جے انجی سکولاں وچ بھی تعلیم ہوئی تے ٹی ویاں تے ریڈیواں دے ذریعے ہر پاسوں قوم نو انجی بغیرتی دے سبق لب دے رہے تے پھر بنے گا کی کسے دہاڑے او دہاڑا آوے گا او دو اجے نہیں سی آیا ہون آ گیا ہے فرما دینے کسے دہاڑے ناچ دلہن وچ شادی کرسی آپے کنجریاں سدن دی پھر لوڑ نہیں رہنی ہاں بوٹھی اری آپ ہی وچ بڑیاں ہو جانیاں نے کسے دہاڑے ناچ دلہن وچ شادی کرسی آپے فخر کرے سن ناچ دھیدا ویکھ کے اوہ دیوس جو ماپے اونچا بولنا سبحان اللہ ہاں ولیاں نو مننا سوکھ ہے ولیاں دی مننی اوکھی ہے وہ فرماتے ہیں کسے دیاڑے دھی آپ نچے گی تو پیو فخر کرے گا ویکھو تو صحیح کیویں پہ نچ دی لکھ لعنت ہے ایسی تعلیم تے اور ایسی بے حیائی سکھاون والے آتے اور انہوں جائز سمجھن اور انہاں دے ہوتے خوش ہون والے دے ہوتے مسلمان وہی ہے جیڑا نظریہ ہی رکھے اور اسلام جو ساڈا نسل دی حفاظت کردا ہے تے ہر بے حیائی تو دور کردا ہے تے اساں وی اپنا یہی نظریہ بنانا ہے جتھے بے حیائی ویکھاں گے اوتھے اگ بن جاواں گے اونچا اونچا بولنا ذوق نال سبحان اللہ ہاں جی ایک خالی چشتی نہیں آندا بے انگریزی ساری تباہی لے آندی ہے اے تین ولی دی گل سنا رہا اور سنا دینا اونچا بول خبلا ویکھ انگریزاں عورت تاہی بہت آزادی ہوئی وچ اسلام وچ لباس اسلامی اندر عورت نظر نہ آوے کوئی تو انو آؤں دی ہے تے دسو چا کسے دیاں اتھے چڑھ گئیاں تے کسے دیاں اکا ہی لے گئیاں کنے گال کرنی ہے ٹوپی برخے دی تے پردے دی وہ بندہ ہی مر گیا وہ انجی دفن ہو گئے قبرانو چلے گئے میاں شیر ربانی فرماندے ہوندے سن اسلام در کتب و مسلمان در قبور در گور فرمایا اسلام کتاباں چ رہ گیا تے مسلمان قبراں چ ٹر گیا یہ شیر ربانی غوث زمان دی گل لے ہن جیڑا اسلام کتاباں چوں کڈ کے سناوے انہاں دے لے تو نواں نکل آیا ہے لے آج تائیں ایسا نہیں سنی بے تو نہیں سنی تے تیرا قصور ہے قصور اپنا نہیں مننا اونچا بولنا ذوق نال اے ویکھ لے اسلام کتاباں چ ہے کہ نہیں فرما دینے وچ اسلامی وچ لباس اسلامی عورت نظر نہ آوے کوئی سر ننگے کر وچ بازاراں ہر تھاں تر پھر آونے بھاویں مرد ہزاراں ہوون ہرگز نہ شرماون
بندے نو شرم آ جاندی ہے اس وقت والی نو سکولن نو تے شرم اونج نہیں آوندی ہیں اللہ مرداں کولوں جا خریدے سودے وچ بازاراں ویکھو ویکھی ایک دوجی نو وگیاں رب دیاں ماراں ہائے فقیر دی زبان ویکھو وہ آدھے نے اے نہ سمجھ ترقی کر گئی ہیں بازار جان والیاں انہاں نو رب دی مار وگ گئی ہے او جڑیاں نبی پاک دیاں بیٹیاں تے گھر والیاں دا راہ چھڈی بیٹھیاں نو انہاں نو رب دی مار نہیں وگی تے اور کی ہویا ہے تے اگے پھر آخر تے مرداں نو بھی پھر سٹ ماری نے اوے بندہ ہو کے تے بڈھی تیری بازار پہ پھر دیے تینو غیرت ہی نہیں ہوندی فرما دے نے مرد دیوس نہ روکن ہٹکن ہرگز عورتاں تاہی بن ٹھن شادی میلیاں اندر جامن چائی چائی چاواں نال شادیاں تے میلیاں وچ بن ٹھن کے پیاں جاندیاں نے تے فرما دے نے بڑا ہی بغیرت ہے جیڑا روکدا نہیں جیڑا روکن والا او غیرت مند ہے اونچا بولنا سبحان اللہ جیڑا نہیں روکدا اپنی عزتاں نو او کون ہے اللہ دے فقیر دی زبان ہے سید دی میری نہیں آندے نے سیداں دی مننی چاہیے ساڈی قوم آندی سیداں دی تے پھر سید دی گل پہ سنانا اونچا بولنا مرد دیوس نہ روکن اٹکن ہرگز عورتاں تائی اے جدھر مرضی جان بختاں والا روکدا ہی نہیں تے فرمایا اسلام سبحان اللہ اسلام کنا عظیم ہے او اسلام تے آندا ہے اکلی حج نو نہ جاوے اے اکلی بازار کلی کھڑا ہے اونچا بول سبحان اللہ اے بھی گل آپ نے خود بڑے پیارے انداز وچ لکھی ہے اے آخری دو شعر سنا کے پھر اپنا موضوع مکان لگا تھکتے نہیں گئے اللہ ہاں جی اسی بھی یہی آنے آنا بھی یہ انگریزاں سارا کچھ عورتاں نو ایڈی بے حیائی سکھائیے تے یہی گل اللہ دا ولی کر رہا ہے اسلام تے مسلمان او عورت نو پردے تے صدر دا آکھے گا تے کافر بے ایمان او آکھے گا بے حیا بنے بے پردہ ہوئے آپ فرما دینے تہذیب اسلامی عورت تاہی پردہ ستر سکھاوے تہذیب انگریزی دے اجازت جتھے چاہے جاوے تہذیب اسلامی کہے عورت نو کلی حج نو نہ جاوے تہذیب انگریزی تے چل عورت ہر تھاں ٹر پھر آوے اللہ اے دو شعر لکھ کے اگے آپ نے وہ شعر لکھیا جڑا تانوں پہلا سنا بیٹھا یہود عیسائیاں دے نال یاری مسلم جدوں لگاندے وانگ سپاں دے دیر نہیں کردے جلدی ڈنگ چلاندے اونچا بول سبحان اللہ اسلام دی عظمت ہے اسلام بندے دی نسل نو محفوظ کردا ہے بال تے جانور بھی جمدے پے نے نکاح دا مقصد خالی بال جمنا نہیں
وہ تو جانور ساڈے نال بہتے جمدے پے ہیں نکاح دا مقصد